محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا۔
اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وإذ قال إبراهيم رب اجعل هذا البلد آمنا واجنبني وبني أن نعبد الأصنام رب إنهن أضللن كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاضت لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامیتے صاحبو عزیز ساتھیوں بزرگوں اور دوستوں، اللہ پاک دا اے بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد
صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کو بچان واسطے، جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ایدے نال محبت کر کے ایدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، قرآن پاک دے اندروں جس مقام نو میں تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، اللہ ذوالجلال والاکرام نے اس مقام دیتے گزشتہ خطبات جمعات تو جو موضوع چلتا آ رہا ہے، سیدنا حضرت ابراہیم علیہ السلام دی ایک بہت بڑی آزمائش فرمائی۔ اللہ ذوالجلال والاکرام دی مرضی او مالک الملک زندگی دے کسے حصے دے اندر بھی اپنا انعام اور فضل فرما دے، او دی رحمت اور او دا احسان لا محدود ہے۔ حضرات، انسان دے کولو منگن دی کمی رہ جاندی ہے یا ایدے اعتقاد دی کمزوری رہ سکتی ہے، لیکن اس مالک دے خزانیاں دے اندر کمی نہیں، اس مالک دی عطا دے اندر کسے قسم دی کمی واقع نہیں ہو سکتی۔ ایسا ضرور ہے کسی وجہ تو کسی سبب دی وجہ تو دعا قبول نہ ہو سکے، یا پھر دعا قبول ہو جائے، اس دعا دا نتیجہ دنیا دے اندر نہ نکلے، یا پھر قبولیت تو بعد او دے اندر تاخیر بھی ہو سکتی ہے۔ امام الانبیاء علیہ السلام نے بھی دعا دے بارے اندر ان الفاظ دے نالی ایدی تعلیم فرمائی ہے۔ بندے نے اللہ کو دعا کی تھی، قبولیت دا فوراً نتیجہ مل گیا۔ ایک دعا کی تھی گئی ہے، قبول ہو گئی ہے، لیکن نتیجہ کچھ وقت تو بعد نکلے ہے۔ تیسری قسم آپ علیہ السلام نے فرمایا قبول ہو گئی ہے، لیکن دنیا دے اندر ایدہ رزلٹ اور نتیجہ نہیں ملیا۔ آخرت دے دن انسان اچانک نظر مارے گا، حساب و کتاب دے معاملے دے اندر ایدیاں نیکیاں لکھیاں ہوئیاں سامنے آ گئیاں، ایدیاں برائیاں دے دفتر کھول دیتے گئے، پہچان کروا دیتی گئی، لیکن کچھ عجیب بڑے بڑے پہاڑ نیکیاں دے انبار دیکھے گا، اور او دے اندر وزن اتنا ہوئے گا، کشش اتنی ہوئے گی کہ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے بندہ اللہ دے کولو سوال کیتے بغیر نہیں رہ سکے گا۔ اللہ اے نیکیاں دے انبار تے پہاڑ، فرمایا اے میرے بندے بظاہر تو اے نیکیاں نہیں کیتیاں، لیکن دنیا دے اندر تو میرے کولو منگدا رہا، سوال کرتا رہا، تیری دعا دے اندر اتنی طاقت سی، تیرے انداز دے اندر اتنی کشش تھی، تیرے الفاظ دے اندر اتنی گہرائی سی کہ میں انہاں نو قبول ضرور کیتا ہے،
لیکن تیرے مقدر دے اندر اور تیری قسمت دے اندر او چیز تیرے لئی فائدہ مند نہیں سی. آج اس چیز نو میں نیکی دے اندر تبدیل کر کے میں تینوں انبار عطا کر رہے ہیں. اور اس وقت اے حضرت انسان کہے گا کاش کہ دنیا دے اندر مینوں کسے دعا دا نتیجہ نہ ملدا, مینوں دنیا دی کوئی چیز نہ ملدی, اور اج میں اس دعا دی وجہ تو جڑا مینوں فائدہ ہویا اج فائدہ پہنچدا تے بہتر سی. حضرت ابراہیم علیہ السلام دی بھی اسی طرح دعا چل دی رہی, دعا دا دامن نہیں چھوڑیا. اسی بڑی جلدی دامن چھوڑ کے رستے بدل لینے آ, مایوس ہو جانے آ, سبب تلاش کرنے آ, در در تے جا کے پریشانی نو بیان کرنے آ. حالا پریشانیاں سننے والا بھی وہ ہے, پریشانیاں دور کرنے والا بھی وہ ہے. دنیا دے اندر جنوں میں تے تو پریشانیاں دے نال جناب پریشان ہو کے ہر بات انہاں دے سامنے اسی کھول دیتی ہے, گھریلو معاملات بیان کر دیتے نے, انہیں ماسوائے سن دے دے اور کوئی او دا فائدہ تے تینوں تے منوں رزلٹ نہیں ملکلدا نہ ملدا. حضرات اللہ دے کولو سوال کر دیا رہنا چاہیے جس طرح حضرت ابراہیم علیہ السلام نے دعا دا دامن نہیں چھوڑیا, اللہ کولو منگ دے رہے, سوال کر دے رہے. اللہ ذوالجلال والاکرام نے ایک ویلا ایسا آیا, رب ہب لی من الصالحین فبشرناہ بغلام حلیم. اللہ ذوالجلال والاکرام نے ایک بیٹے دیاں بشارتاں دے دیتیاں نے, عمر 85 سال یا 90 تو لے کے 120 سال تک رام. مختلف روایات نے تفصیل دے اندر نہیں جانا چاہتا, اللہ نے جوانی دے اندر نہیں سنی. حضرات بات کرنے دا مقصد اشارہ کیا ہے, اللہ دی مرضی قبولوں سے ویلے کر لے, نتیجہ 85 سال یا 90 سال دی عمر دے اندر جا کے عطا کرے. جدو دنیا دے سبب مک جان اس ویلے اپنی قدرت دے منظر تے نظارے دکھا دوے, اوے سیدھو تے مختار طاقت وارے قادر. اس واسطے اللہ ذوالجلال دے کولو منگ دیا ہویا, سوال کر دیا ہویا, نا امیدی اپنے دامن دے اندر داخل نہ ہون دیا کر, مایوسی اپنے دل دے اندر نہ لے کے آیا کر. ایمان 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 جیڑا ہے اینو مضبوط رکھیا کر, اللہ ذوالجلال دے گا دین والا دن دے قادر. حضرت ابراہیم علیہ السلام دیا دعاواں بھی قبول ہوئیاں تے بشارتاں بھی مل گئیاں. اللہ ذوالجلال والاکرام نے بیٹا عطا فرما دیتا ہے. اللہ دی مرضی ہے بڑھاپے دی کوئی نشانی, اللہ تبارک و تعالی نے ازمائش فرمائی. مختلف ازمائشاں جو گزرنے والے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت نو میں اختصار دے نال بیان کیتا ہے, وگرنہ اس تو بڑی ازمائش تے پیچھے اجے باقی سی. جدو حضرت ابراہیم علیہ السلام نو آگ دے جنگل دے اندر سٹیا گیا اور لوگاں نے اس منظر تے نظارے نو بڑے عجیب و غریب انداز دے اندر دیکھے. حضرت ابراہیم علیہ السلام اے بڑھاپے والی عمر دے اندر اللہ ذوالجلال والاکرام نے ایک سہارا عطا کیتا, ایک زندگی دی کرن عطا فرمائی ہے. ابراہیم دی اکھاں دی ٹھنڈک اسماعیل عطا فرمایا ہے. اللہ دی مرضیاں نے نا اللہ ذوالجلال جس طرح چاہے ازما لے. اللہ دے نبیاں تے ازمائشاں بھی بڑیاں ہوندیاں نے, ایویں تے اللہ نے ابراہیم علیہ السلام دا ذکر دوسری امتاں دے اندر آباد والے ان والے لوگاں دے اندر زندہ نہیں رکھے. اللہ دے نبی ابراہیم علیہ السلام نو اللہ ذوالجلال نے حکم فرمایا, وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ رَبِّ إِنَّهُنَّ أَضْلَلْنَ كثيرا من الناس فمن تبعني فإنه مني ومن عصاني فإنك غفور رحيم.
ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون۔ اللہ ذوالجلال والاکرام نے حکم فرما دیتا ہے، اے میرے ابراہیم جی جی رب جلیل کیا ڈرے فرمایا خلیل آ تیری اکھاں دی ٹھنڈک جی جی اللہ اے دنال منو بڑا ہی پیارے، اے بڑھاپے والی اولاد منو بڑی پیاری ہے۔ فرمایا سونیا میرا جی کردہ میرا حکم ہے وے اینو تو اپنے کرو بے کر دے، اینو جنگل دی اندر لے جا، آج اس مقام تے کوئی سہارا تے کوئی آسرا نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام نو اللہ ذوالجلال دا حکم آ گیا، اب ڈسکے والے اردہ گرتو آن والے کدی غور تے کرنا اے چھوٹا جیا بچہ دھند پیدا بچہ بے اے بے آسرا بے سہارا اے جنگلہ دی سپرد کرنا ہے، اے پتھریلی زمین دی اندر پہاڑا دی سپرد کرنا ہے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے اے سوال نہیں کیتا اللہ وجہ کی ہے قصور کی ہے، اللہ اے بچے دا کی جرم ہے، اللہ منو حکم دے میں جنگلہ دے اندر راتا گزارا، اللہ منو حکم دے میں پتھرہ دے اندر جا کے راتا گزارا، میں چٹانا دے کول بہ کے تیری تسبیح تعریف کرا، لیکن اللہ ذوالجلال دا حکم آیا آج میں تے تو میرا تیرا بچہ کرو بار ہوئے آ دن ویلے دی اندر پریشان ہونیا اے راتاں بھی باہر گزارنی ہے تے دن بھی باہر گزارنا ہے تے کوئی لختے جگر ہے آج نو وے کے دل نو سکون پہنچ داوے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام اے خلیل اللہ ایویں تے نہیں نہ خوائے گے، اللہ دے نبی نو حکم ہویا اے تیاریاں کیتیاں طبقات ابن سعد دی روایت دے مطابق حضرت ابراہیم علیہ السلام اے براق دے اتے سوار ہوئے نے اپنے بیٹے نو اگے بٹھایا وے اور بی بی نو پچھے بٹھا لیا وے، اور بخاری دی روایت دی اندر کہ بی بی نے اتنا لمبا برقع پہن لیا وے، اتنا بڑا بایا پہنے آوے، آج تو دی گزر دیا نے چادر اتنی لمبی ہے اے پیرہ دے نشان مٹ دے جا رہے نے، اے پتہ ہی نہیں چلے کدھروں کون آیا تے کدھر گیا آوے، انداز کتنا پیارا، احادیث دے اندر واقعات موجود نے لیکن میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا، اختصار دے نال اپنی بات سمجھانا چاہتا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام اللہ ذوالجلال والاکرام دے حکم دے نال اپنی بیوی نو اور اپنے بیٹے اسماعیل نو اے جناب دعا نو اس مقام تے لائے نے، ایک روایت دے مطابق جڑی دعا ہے اند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ، اے دعا اودو کیتی ہے جدو حضرت اسماعیل علیہ السلام بڑے ہو گئے، اور ایک روایت دے مطابق ہے کہ حضرت ابراہیم علیہ السلام آئے نے اور اسے ویلے حضرت جبریل علیہ السلام دی اینا دے نال نے حضرت جبریل علیہ السلام نے دسیا ہے اے جڑا مقام ہے جڑی جگہ ہے اے بیت المحرم ہے، اے اللہ ذوالجلال والاکرام دا آ جڑا کر حضرت نو حضرت آدم علیہ السلام دے آ دور دے اندر بنایا گیا، یا اے زمین و آسمان دے بنن تو 2000 سال پہلے اللہ دے فرشتیاں نے جدا طواف کیتا، اے او مقام اے او جگہ وے، اے او مقام جڑا ساری کائنات دی درمیانی جگہ وے، اے اندہ بیتک المحرم، اے بیت اللہ والا مقام و مقام ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے پانی دے اندروں سب تو پہلے جڑی جگہ بلند فرمائی ہے او بیت اللہ والا مقام ہے، اور اے دے باری اندر لکھنے والیاں اے بھی لکھیا وے اے بیت اللہ والی جگہ این اس مقام دیتے وے آج دے برابر اللہ ذوالجلال والاکرام دار سے اس واسے زمین دیتے ہوئے یا آسمان دیا بلند
بلندیاں تے ہوئے اور بیت اللہ والنو منہ کر کے نماز پڑھے گا اللہ ذوالجلال والاکرام انہوں قبول فرما لے گا۔ اور تفصیل تو جایا بغیر میں دسنا یہ چاہنا حضرت ابراہیم علیہ السلام نے تھوڑی جیاں کھجورہ نے ایک پانی دا مسیحہ لیا اے اپنی زوجہ تے اپنے بیٹے نو اپنے لختے جگر نو اپنی ساواں تے اپنی زندگی اگر کما تے بات غلط نہیں ہوئے گی۔ اے آخری عمر تے چھوٹا جیا بچہ آجے دودھ پیندہ بچہ وے اور ماں انجیکشن لگوان لگ دیئے اور منہ پرا کر لیں دیئے میرے کو لو دیکھے یا نہیں جاندہ۔ ایک دن نہ اس طرح میرے کو ایک بی بی ایک بندہ ہے بڑے پریشان کہندے نے ایک مہینہ ہو گیا 1.5 مہینہ جدو دا یہ بچہ پیدا ہویا نا اینو پوٹیاں دا آرام نہیں آ رہا۔ میں کہا جی انجیکشن لگے گا تے باپ کہنے لگا اس طرح کرو پھر کل لا لے آندہ کل لا لے تھوڑی دیر تو بعد نہ پھر لے کے آگے تے باپ نال کوئی نہیں او دی خالہ یا او دی نانی نالے او لے کے آگے نے تے میں کہا جے تسی کہندے ہو کل لگا لے کہنے لگے انہاں چ حوصلہ نہیں سی پیندہ کہ اسی انہوں انجیکشن لگوا لیں اے تاں واسطے آندے سن کل لگوا لے او کاری موجود نے اسی اس واسطے تواڈے کول دوبارہ آ گیا حضرات باپ تے بیٹے دی محبت دا امداد ہے اجے جوانی دی اندر ہے اجے اللہ نے انہوں تحفہ تے اے وقت دیتے نعمت عطا کیتی ہے تے حضرت ابراہیم علیہ السلام دا وقت کی ہے امداد کی ہے ویلا کی ہے اے بڑھاپے دی عمر ہے اور حضرت ابراہیم علیہ السلام اللہ دے حکم دے نال اپنے اس دودھ پیندے ہوئے بچے نو جنگل بھی آبان دے اندر چھوڑ کے جا رہے نے آج جتے نہ کوئی درخت موجود ہے آج جتے نہ پھل کھایا کرنگے کھجوراں بھی اتھے موجود کوئی نہیں چشمہ بھی اتھے موجود کوئی نہیں لیکن حکم ربی ہے اس واسطے ابراہیم علیہ السلام دے پیر نہیں ڈگمگائے آج تو ہی اپنے معاملات دے اندر اے سوچو بچار کرنا ہے میرا معاملہ کیویں درست ہوئے گا میری برادری کیویں راضی ہوئے گی میرے رشتہ دار کیویں راضی ہونگے میری اولاد کی میں راضی ہوئے گی اور میرے معاملات دنیاوی کس طرح چلن گے اور میں سود نہ کھاوا میرے معاملے نہیں چل دے میں جھوٹ نہ بولنا میرا کاروبار نہیں چلدا میں نماز پڑھنا جا مینوں دکان بند کرنی پیندی ہے حضرات اللہ دے معاملات دے اندر انبیاء علیہ السلام نے اے جڑا سبق تے تعلیم فرمائی ہے جدوں رب دا حکم آ جاندا ہے اللہ ذوالجلال والاکرام دے احکامات آ جاندے نے پھر چھوڑ دیا کر دنیا دیا مجبوریاں نو پھر نہ دیکھیا کر برادری دی ناراضگی نو پھر نہ دیکھیا کر اپنے بھائیاں دی ناراضگی نو اور ناراضگی دیکھنی ہے رضا مندی دیکھنی ہے یا رب دی دیکھیا کر یا رب دے رسول دی دیکھیا کر ابراہیم علیہ السلام نے نہیں دیکھیا کہ اللہ ایک کوئی سہارا ایک کوئی آسرا بڑھاپے دی عمر دی اندر دیتا ہی تیدے بارے اندر حکم جاری فرما دیتا ہی تاریخ نے لکھیا حضرت ابراہیم علیہ السلام انہاں نو چھوڑ کے واپس جا رہے نے تے اللہ دے نبی ابراہیم علیہ السلام دی بیوی ہاجرہ حضرت ابراہیم علیہ السلام دے پیچھے چند قدم چلیا یا ابراہیم اے ابراہیم این تذہبو کدھر جا رہے ہو کدھر جا رہے ہو وَنَتْرُكُنَا بِهَا بِوَادِ الَّذِي سانو چھوڑ کے جا رہے ہیں اسی جگہ دیوتے لیسا فیہ انسو ولا شیئن جڑے مقام تے نہ کوئی بندہ وے نہ بندے دی ذات ہے یعنی کوئی چیز تے موجود کوئی نہیں سانو ایتھے چھوڑ کے کیوں جا رہے ہو وجہ کی ہے سبب کی ہے حضرت ابراہیم علیہ السلام خاموش نے اللہ ذوالجلال والاکرام نے حکم ہی نہیں دیتا انہاں نو جواب کی دینا ہے اللہ ذوالجلال والاکرام نے کسے قسم دی بات دسی کوئی نہیں تھی ابراہیم علیہ السلام کی فرمان نہیں حکم ہے نا اس مقام تے چھوڑ دو اللہ ذوالجلال دے جڑا مقدس کار اس مقام تے چھوڑ کے جانا ہے ابراہیم تیری عظمتہ تو صدقے جا کیسا تیرا بڑا سخت دل ہے اللہ دی محبت دے اندر اللہ دے پیار دے اندر اللہ دی اطاعت دے اندر اللہ تبارک و تعالی دے قرب دے اندر اللہ دی خلیلی تیاری دے اندر تو دنیا دیا محبتاں نو قربان کر کے دکھا دیتا آلیہ پوچھ دیئے پہی جواب کوئی نہیں دیتا آخیر بی بی کہن لگی اپنی مرضی نال چھوڑ کے جا رہی ہو کہ رب دی مرضی دے نال حضرت ابراہیم علیہ السلام فرمان دے بی بی اللہ دی مرضی نال چھوڑ کے جا رہی
ہویاں وا اے بی بی بھی اللہ والی حضرت ابراہیم علیہ السلام دے نصیبیاں دے اندر تحفے دے اندر آئی ہے نا اے کہن لگی پھر اللہ سانو ضائع نہیں کرے گا اللہ تے جدو ڈوریاں ہوول اللہ جنگلہ دے اندر بھی ضائع نہیں کردا تیرا تے میرا ایمان اتنا کمزور ہے اسی جناب دنیا دے اندر دنیا دیا ایسو عشرت دے اندر ہی دیا ہویا بھی اللہ دے پہ شکوے کرنے لیکن اس بی بی نے تریم دیتی ہے جدو اللہ نال ڈوریاں ہوول اللہ نال تعلق ہوئے اللہ دا حکم منیا جائے اللہ ضائع نہیں کردا اللہ تبارک و تعالیٰ نال پیار کر کے اگر سودی کاروبار چھوڑے گا اللہ تیرے بار کاروبار نو ٹھپ نہیں ہون دے گا اللہ دی محبت دے اندر اگر حرام والیاں چیزاں نو چھوڑے گا حرام والے کاروبار تو تائب ہوئے گا اللہ تینو ضائع نہیں کرے گا اللہ دی رضا واسطے اللہ تبارک و تعالیٰ دے حکم نو مندیاں ہویا اور جھوٹ نو چھوڑ کے سچ نو اپائیں گا اللہ تیرے کاروبار نو ضائع نہیں کرے گا حضرات توجہ فرمانا اے بی بی دیاں باتاں میرے تے تیرے واسطے تعلیم ہے نا اللہ ذوالجلال والاکرام نے نو شریعت بنایا اور پہلی قومہ دے اندر اور بعد والے آن والے لوگ جیڑے نے انہاں واسطے بھی انہاں دی امداد کیسے نے اللہ دے نبی ابراہیم علیہ السلام مقائس پہاڑ تو سنیہ پہاڑ دی اولادہ ہو گئے نے یہ دی اوڑ دی اندر جا کے اللہ ذوالجلال والاکرام دے نال گلاں کیتیاں اللہ دے کولو سوال کیتا تے تقاضا کیتا ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون اللہ سونی اپنی اولاد دے اندروں کچھ نو میں تے مسکن بنا کے جا رہے ہیں یعنی ایک بیوی تے بیٹا جیڑا اس مقام تے چھوڑ کے جا رہے ہیں اندہ بیتک المحرم اللہ تیرے حرمت والے کردے کل چھوڑ کے جا رہے ہیں تیری عظمت والے کردے کل چھوڑ کے جا رہے ہیں ربنا لیقیموا الصلاۃ اللہ میری خواہشی آرزو ہے وے اس کردے کو رہن تے نمازی بن جائے اے دی حرمت نو جانل اے دی حرمت نو پہچانل اور فکر بھی آئے دل دی اندر لیکن اللہ دے سامنے شکوا کرم دی بجائے اللہ دے کولو دعا کیتی دعا دا دامن پکڑیا کر اللہ دے شکوے نہ کریا کر شکایتہ نہ کریا کر اللہ تو دور نہ ہویا کر ایمان کمزور نہ کریا کر اللہ کولو آسرا سمجھ کے اللہ نو اپنا سہارا سمجھ کے دعا دے دامن نو تھام لیا کر اللہ دے کولو سوال کریا کر تقاضے کریا کر اللہ ذوالجلال والاکرام دے کولو حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دے کولو سوال کیتا اللہ نمازی بنائی فجعل افئدۃ من الناس ہر کچھ لوگاں دا رخ جیڑا دل جیڑے نے اس کر دی طرف پھیر دینی اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا جی کر دے آج اس مقام تے میری اولاد رہ رہی ہے آج اس مقام تے میری اہلیہ رہ رہی ہے اے مقام بھی آباد ہوئے اللہ دی مرضیاں اللہ دا حکم حضرات توجہ فرمانا وقت گزریا ایک کھجوراں دا تھوڑا جہا عیسیٰ انہاں دے کول تے مسجد آوے پانی مک گیا کھجوراں ختم ہو گئی نے حضرت اسماعیل علیہ السلام انہاں پہاڑاں دے درمیان دے اندر اور جنہاں لوگاں نے منظر دیکھے پہاڑ دیکھے کتنیاں بلندیاں تے چوٹیاں اور کتنے سخت انہاں دے پتھر نے اس مقام تے نہ پانی ہے نہ کھان پین واسطے کوئی شے نہ کوئی مددگار ہے نہ کوئی یار بیلی نہ سوالی نہ کوئی جواب دینے والا نہ کوئی تقاضا کرنے والا نہ تقاضا پورا کرنے والا نہ کوئی مسافر نہ سفر دے اندر اے نہ دی کوئی مدد کرنے والا حضرات بی بی پریشان بیٹا پریشان آج دو بیٹے دی حالت سخت ہوندی ہے ماں باپ دے کولو برداشت نہیں نہ ہوندا اے بی بی دیکھیا میرے بیٹے دا حلق خشک ہوندا پیا ماں دے کولو دودھ ختم ہو گیا نا آج دو کھانا کچھ نہیں پینا کچھ نہیں پھر اللہ ذوالجلال والاکرام نے آج جڑا امداد بنایا حقیقت اندر اگر
اللہ چاہندے اللہ ذوالجلال والاکرام دودھ جاری فرما دیندے، لیکن اللہ نے اور بعد دے اندر آن والے لوگاں دے اندر انہاں دے ذکر نو زندہ رکھنا ہے، اور بعد دے اندر آن والے لوگاں واسے انہاں دے انداز نو سنت بنانا ہے، اور فریضہ مناسک حج بنانا وے۔ حضرت بی بی ہاجرہ یہ دوڑیاں بیٹے دی اس حالت نو دے کے اور صفا تے چڑھیاں، اور لوگوں حاجیو جڑے آج کر کے آئے نے اس مقام تے جا کے ایویں رمل نہیں جے کر دے، ایویں دوڑا نہیں جے لاندے۔ اس بی بی نے اپنے بچے واسطے پہلے صفا پھر مروہ، پھر صفا پھر مروہ، پھر صفا پھر مروہ، پھر صفا 7 چکر لگائے نے۔ اللہ ذوالجلال والاکرام نے اس ماں دی ممتا والی محبت نو دیکھیا، اس ماں دیاں دوڑا نو دیکھیا، آکھیا بی بی یہ جڑا تیرا دوڑنا ہے ایویں معمولی دوڑنا نہیں، آج جنی دیر تک را قیامت قائم نہیں ہوئے گی اس مقام تے لوگ آندے رہن گے، دوڑ کے تیری سنت نو ادا کر دے رہن گے۔ اللہ نال پیار کریے تے اللہ ضائع کردہ۔ بی بی نے بات اتنی بڑی بات کہہ کے سبق دیتا کہ اگر رب واسطے سانو چھوڑ کے جا رہے ہو تے ساڑا رب سانو کدی ضائع کرے گا؟ تے اللہ نے ایک قدم بھی ضائع نہیں کیتا۔ انہوں نے ضائع کرنا تے دور دی بات ہے، انہوں نے قدمان بھی ضائع نہیں کیتا، اور جس طرح انہوں نے دوڑ لگائی اللہ نے قیامت تک دے جان والے حاجیوں نے حکم دے دیتا دوڑیا کرو اور دوڑیا کرو اس مقام تے، اس واسطے کہ بی بی ہاجرہ اس مقام تے دوڑی ہے۔ کون بی بی دوڑی ہے جنہیں آکھیا سی اللہ یزیو لا یزیو نا، میرا رب ہوئے جڑا منو ضائع نہیں کرے گا، اور میرا تے تیرا ایمان کیوں نہیں اتنا مضبوط ہوندا، اور میرا تے تیرا عقیدہ تے یقین کیوں اتنا مضبوط نہیں ہو رہا؟ اسی ضائع ہون دے ڈر تو ڈر دیا ہویا اپنے حلال حرام نو اور پرواہ نہیں کر دے، اے دے اندر تقسیم نہیں کر دے، اے دے اندر تفریق نہیں کر دے۔ حضرات غور فرمائیے، اس بی بی نے دوڑ لگائی، اللہ نے انہوں مناسک حج بنا دیتا، اور نبی ابراہیم علیہ السلام دی دعا فَجَعَلْ أَفِئِدَةً مِّنَ النَّاسِ، اللہ دی طرف کچھ لوگاں دا دل پھیر دے۔ اور میں روایات دے اندر پڑھیا ہے حضرت ابراہیم علیہ السلام نے کچھ لوگوں دے بارے اندر اللہ کو سوال کیتا ہے، اگر حضرت ابراہیم علیہ السلام فجعل ناسا ایتھے لفظ بولتے آفیدہ لفظ نہ بول دے، فرمایا پھر ساری دنیا پاویں کو مسلمان، پاویں کو عیسائی، پاویں کو یہودی، پاویں کو نصرانی، اور ساری کائنات اس مقام تے جان دی، لیکن حضرت ابراہیم علیہ السلام نے یہ دعا التجا کی تھی فَجْعَلْ أَفِئِدَةً مِّنَ النَّاسِ، اللہ کچھ لوگاں دے دلانو پھیر دے، اللہ کچھ لوگاں اس مقام تے لے آیا، اس مقام دی نو آباد کر دے، رون کا بخش دے، اور اتو دے رہن والے فَجْعَلْ أَفِئِدَةً مِّنَ النَّاسِ تَحْوِي إِلَيْهِمْ وَارْزُقْهُمْ، اتو دے رہن والے جڑے لوگ نے انہاں نو پھلا دے اندروں رزق عطا فرمائی، اے پھلا دے اندروں رزق عطا کیتے جا رہے نے۔ حضرات لکھاں لوگ پورا سال جاندے نے، عمریاں والیاں دیاں کتاراں لگیاں ہوئی ہیں، اے کتار در کتار لوگ جا رہے نے، اے جان والے لوگاں واسطے کدی ایسا سوال ہی پیدا نہیں ہویا اس مقام تے کھان پین دیاں چیزاں دی کمی ہوئے۔ ایک موقع دیتے پوری کائنات دے اندر سب تو بڑا اجتماع حج دا اجتماع ہوندا ہے، لکھاں لوگ اس مقام تے ہوندے نے، لیکن کدی ایسا سوال پیدا نہیں ہویا، کدی ایسا تقاضا نہیں ہویا، کدی ایسی خبر نہیں آئی کہ جناب اس مقام تے کھان پین دی کمی واقع ہو گئی ہوئے۔ حضرات توجہ فرمانا، اور پھر حضرت ابراہیم علیہ السلام دی دعا اے دوسرا موقع اللہ فرماتے نے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ ابراہیم علیہ السلام نے نا اللہ دا گھر بنایا، بیت اللہ بن گیا، یا اللہ کی حکم ہے، فرمایا اے ابراہیم لوگاں واسطے اعلان کر دے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ، توجہ میری ور رکھو، اے سی چل پین گے نہ بھی چلن گے پھر بھی کوئی گل ادھی پجے توڑ نہ بہت ہی منو گرمی لگنی، پریشان نہ ہو۔ توجہ حضرت ابراہیم علیہ السلام اللہ بیت اللہ بنا دیتا ہے، کی حکم ہے؟ فرمایا وَأَذِّنْ
फिन्नास बिलहज यातूक, हज का ऐलान कर दियो। या अल्लाह इस मुकाम ते ऐलान करा, इत्थे केड़ी जगह है, मेरे को केड़ा स्पीकर है, कित्थे आवाज़ जाएगी, मैं केड़ा कोई टैलीफोन खिताब करना जड़ा आबादियां तक रहा आवाज़ पहुँच जाएगी। ते अल्लाह जुल जलाल वल इकराम फरमा देने, या तू कर जालन, इब्राहिम ऐलान तू कर दे, इब्राहिम पैगाम तू दे दे, होका तू बुलंद कर दे। या तू कर जालन, तेरे को लोग आनगे, पैदल भी लोग आनगे। अल्लाह जुल जलाली वाली कराम दा और कैसा प्यारा अंदाज है, फरमाया पैदल भी लोग आनगे। और सुनिया होएगा बुजुर्ग बंदे जेड़े ने बयान कर देने, हजरत बाबा जी शमशान रहमत सब कह दो रहमतुल्लाह, उन्होंने 36 हज कीते ने ते 7 हज उन्होंने पैदल कीते सन, पैदल हज कीते सन। बैरी बेड़िया ते लोग जाते सन, पैदल हज करते सन। ये अल्लाह ताला दे कुरान दा हुक्म है। अल्लाह जुल जलाली वाली कराम ने हजरत इब्राहिम अलैहिस्सलाम नु फरमाया सी, ए मेरे इब्राहिम ऐलान तू कर, या तू कर जालन, पैदल भी लोग आएंगे। वाला कुल्ले सामिरिन, जिन्हां दियां सवारियां माड़ियां ने, जिन्हां दियां सवारियां कमजोर ने, जिन्हां दी ऊठ कमजोर ने, जिन्हां दे घोड़े कमजोर होणगे, बावजूद इन्हां दियां कमजोरियां दे ये सवारियां लै लै के तेरे तक रह इस मुकाम ते, ये जड़ा तू घर बनाए इस मुकाम ते पहुंचणगे। अल्लाह जुल जलाली वाली कराम ने तीसरा तबका बयान फरमाया, यातीना मिन कुल्ली फज्जिन अमीक, फरमाया दूर दराज तो भी लोग आएंगे। आज देखो ना अल्लाह जुल जलाली वाली कराम ने कैसा प्यारा अंदाज बनाया। हजरत इब्राहिम अलैहिस्सलाम नाल कीते गए वादे जेड़े ने, एक एक वादा लफज ब लफज पूरा हुंदा होया नजर आया। लोग माड़े ने घरां दे अंदर कोई इतना बड़ा खान पीन का समान का इंतजाम कोई नहीं, लेकिन हज दियां तैयारियां ते हज का शौक बढ़ावे, बैतुल्ला दी उमरे का शौक बढ़ावे। अज दे जिस्म के अंदर जितनी ताकत है, जितना चल सकता वो चल रहा है। चल के भी लोग पहुंचे, सवारियां ते भी लोग पहुंचे, दूर दराज तो भी लोग पहुंचे। और शौक की बात है, हजारां लोग जाते ने, हजारां लोग आउंदे ने। जिन्हां लोगों ने हज ते जा रहे ने, उमरे ते जा रहे ने, अंदाज ही अलग है। सफेद लिबास पहनिया होया है, हालां ठीक नहीं, लेकिन गलां दे अंदर हार पाए ने। अलविदाई तकरीब ते भी हार गलां दे अंदर, ये पता चलदा पिया बैतुल्ला दियां ज़ियारतां वाले जा रहे ने, वापस आ रहे ने। इन्हां दा इस्तकबाल जेड़ा है फिर इस अंदाज दे नाल कीता जा रहा है, शौक दे नाल कीता जा रहा है, शौक दे नाल कीता जा रहा है। और पूछिए किथे जा रहे हो जी? अल्लाह ताला ने सानू बुलाया, अल्लाह दी तौफीक नसी हज ते जा, असी उमरे ते जा रहे जी, मुबारक हो अल्लाह कबूल करे। कहते अल्लाह तेनू भी बुलाया। आते ने ना भाई, असी इतने खुश हो के कहते ने अज साडी दुआ तुहानू भी अल्लाह ताला बुलाया। हाँ जी, सानू रब ने बुलाया, असी चले हज नू, और साडी ए होए दुआ अल्लाह लै जे सब नू। जिन्हां जानते जी करदा आमीन कह दे, जिन्हां को पैसे कोई नहीं वो भी आखो, उथे पैसे नाल जाना। सानू रब ने बुलाया, असी चले हज नू, और साडी ए होए दुआ अल्लाह लै जे सब नू। जदों जहाज उत्ते बह के असी मक्के जावांगे, बैतुल्ला दे दवाले फिर चक्कर लावांगे। और गल पाके एहराम ला के अपनी पग नू, सानू रब ने बुलाया, असी चले हज नू, सिर्फ तेरा ही सहारा सानू अल्लाह सोनिया, करावी हरम दा नजारा सानू अल्लाह सोनिया। जानते जी तुहाडा कोई नहीं करता कि मेरी गल समझ कोई नहीं आ रही, इत्थों ही नहीं जाना, करो हो के जाओगे। अल्लाह कबूल फरमाए। जेड़े तुर गए ने वो तो हस हस के दसते हैं भी असी तो बड़ी यारी गए, अल्लाह इन्होंने फेर लै जे, अल्लाह सानू भी लै जे। सिर्फ तेरा ही सहारा सानू अल्लाह सोनिया, करावी हरम दा नजारा सानू अल्लाह सोनिया। और दई हमद दी तौफीक साडी सारग नू, और सानू रब ने बुलाया, असी चले हज नू। देख जरा अंदाज कितना प्यारा वे। अल्लाह तबारक व तआला दे घर दे अंदर जा रहे ने, ते अंदाज की है, और लिबास कबर वाला अज असी पाके आए आ, पूरी दुनिया दे फिकर मुका के आए आ। एदा भी फिकर मुक गया,
ادوں دے شکیل صاحب کدی اندر کدی باہر. اللہ تعالیٰ تہاڈا آنا قبول و منظور فرمائے. جنہ چر بیٹھو اللہ بھی بیٹھنا قبول و منظور فرمائے. جیڑی گرمی لگے اللہ اے دے بدلے اندر سانو جہنم تو آزاد فرمائے. توجہ فرمانا توجہ فرمانا. اور لباس قبر والا آج اسی پا کے آئے اور ساری دنیا دے فکر مکا کے آئے اور ختم کر کے آئے اسی اپنی سجدہ جنو اور سانو رب نے بلایا اسی چلے حج نو. کوئی بات سمجھ آ رہی کہ کوئی نہیں؟ اللہ سانو سارے نو اتھے لے جائے. جڑے حج تے گئے نے اللہ انہاں دا جانا قبول و منظور فرمائے. ساڑیاں دعاواں تو ربا منظور کر لئی ساڑیاں دعاواں تو ربا منظور کر لئی ساڑے حجاں نو قبول تو ضرور کر لئی کری رحمتی نظر نہ ویکھی ساڑے چج نو سانو رب نے بلایا اسی چلے. اللہ ذوالجلال دے نبی نے اعلان کیتا ہوکا دیتا تے نبی ابراہیم علیہ السلام دے اس ہوکے نو اللہ نے سچ کر دکھایا اور پوری کائنات دے لوگ جا رہے نے. اس واسطے حضرات توجہ فرمانا. اور اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے نا جڑیاں دعاواں کیتیاں وہ دعاواں میں یاد کر کے لائے. لوکاں واسطے حج دیاں دعاواں ہی نہیں کیتیاں حج دے ہوکے ہی نہیں دیتے. حضرت ابراہیم علیہ السلام نے اپنی اولاد واسطے دعا بھی منگی ہے. کدے واسطے دعا منگی ہے؟ بچہ چھوٹا ہے تے حضرت ابراہیم علیہ السلام دعاواں پہ منگ دیں. اسی وڈے ہو کے پھر مولوی صاحب نو آنے دعا کرو. اور جدو چھوٹا ہے کی کرنا چاہیے؟ انہاں واسطے دعا کرنی چاہیے. ہدایت دی دعا کرنی چاہیے. نماز دی دعا کرنی چاہیے. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اور والدین والا رشتہ ایک ایسا رشتہ ہے اور جدو اولاد دے حق دے اندر یہ دعا کر دینے اللہ ذوالجلال والاکرام انہاں دی دعا نو ضائع کر دے. حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے واسطے دعا کی تھی اور اللہ ذوالجلال والاکرام دے کولو مختلف دعاواں کی تھی. ربنا انکا تعلم ما نخفی وما نعلن وما یکفی علی اللہ. اللہ ذوالجلال نو کہہ رہے ہیں اللہ سونیا جڑیاں چیزاں سی چھپا رہے ہیں جڑیاں چیزاں ظاہر کر رہے ہیں اللہ ساریاں چیزاں نو تو جاننے والا میں. وما یکفی علی اللہ من شیء فی الارض ولا فی السماء. دیکھ حضرت ابراہیم علیہ السلام دا انداز کی ہے. فرماتے نے لوگوں کائنات دے اندر کوئی ایسی شے نہیں جے زمین و آسمان دے اندر جڑی اللہ تعالیٰ دے علم دے اندر نہ ہوئے. اللہ دے علم تو مخفی ہوئے. اللہ ذوالجلال والاکرام دے کولو دعا کر دیا ہویا اللہ دا شکریہ بھی ادا کر دینے. الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق. اللہ جلال دے نبی اینا دی دعا دی اندر کتنی گہرائی ہے کتنی گہرائی ہے. ان الفاظ سے غور کرنا. پہلے الفاظ سے غور کر آکیا تعلم ما نخفی و ما نعلن. اللہ سونیا جو سی چھپانے جو ظاہر کرنے اللہ تینو سارا ہی پتا ہے. الحمدللہ الذی وہب لی. میں بات جڑی سمجھانا چاہنا نکتے دی بات اللہ دے نبی ابراہیم نے جڑی اس مقام تے بیان کیتی ہے شاید تیری سمجھ دی اندر آ جائے تے عقیدہ مضبوط ہو جائے. حضرت ابراہیم علیہ السلام فرماتے ہیں اے اللہ سونیا جڑیاں چیزاں ظاہر کرنے اور جنہوں چھپانے اللہ تو جاننا وے. مانا تے مطلب ہے کہ کائنات دے لوگاں نو اس بات دا پتہ نہیں کہ ابراہیم علیہ السلام دے جسم دے اندر اتنی طاقت ہے کہ نہیں ہے. اے اولاد دے قابل ہیں کہ نہیں ہے. انہاں دا جسم اس چیز دی اجازت دیندہ کہ نہیں دیندہ. نعلم ما نخفی و ما نعلن. تعلم ما نخفی و ما نعلن. اللہ تو ہی جاننا تیرے کو لے خبران ہے. اور لوگاں نو دسے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء.
आख्या लोको अल्लाह दियां ही तारीफां ने जिन्हों मैनू इब्राहिम ते जिन्हें मैनू इस्माइल अता कीता जिन्हें मैनू इसहाक अता कीता उदों अता कीता जदों मैं बुढ़ापे दे अंदर जदों किबर दे अंदर यानी हड्डियां बिल्कुल बेकार हो गई ने जिसम के अंदर ताकत कोई नहीं। इन्ना रब्बी लसमीउद दुआ ये हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने रब की तरफ इशारा करके फरमाया और लोगों गाफिल ना हो जाया जे लोगों मायूस ना हो जाया जे और रब दुआवां नू सुनने वाला इल्तिजावां नू सुनने वाला है। और हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने आ जड़ी बात फरमाई है जदों अल्लाह औलाद अता कर दे ये बचपन के अंदर ही ने अंदाज की है रब्बे जाली मुकीम सलाती व मिन ज़ुर्रियती ये दुआ की थी हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने और मेरी ते तेरी नमाज का हिस्सा बन गया। और पढ़ना जल्दी जल्दी नाल पढ़ना इन लफ्ज़ों ते गौर करके पढ़िया कर। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने इल्तिजा की थी है अल्लाह दे कोलो दुआ की थी है अल्लाह दे कोलो सवाल की कीता है। फजर दी नमाज के अंदर आके दिन के अंदर एक नमाज पढ़ने वाले नमाजी अल्लाह कोलो सच्चे दिल दे नाल इन अल्फाज नो इन्हां दे माने ते एदा मतलब समझ के दुआ पढ़िया कर रब्बे जाली मुकीम सला अल्लाह मैनू नमाजी बना अल्लाह मैनू नेकोकार बना अल्लाह दे कोलो सवाल कर एदा मतलब जान के इनू लफ्ज़ां नू समझ के पढ़िया कर ए लफज लफज करके ना अदा कर जाया कर एदा को माना ते मतलब लैके अदा करया कर रब्बे जाली मुकीम सलाती व मिन ज़ुर्रियती अल्लाह मैनू ही पक्का ते सच्चा नमाजी बना। अगर 5 वेले दा नमाजी है ये नमाज पढ़ेगा अल्लाह तहज्जुद दी तौफीक अता कर देगा। अगर ये तहज्जुद भी पढ़ने वाला है इन्हां लफ्ज़ां नू समझेगा अल्लाह तेनू इशराक ते अवाबील दा ए जनाब तकादा करन दी तौफीक अता कर देगा। अल्लाह दे कोलो इन्हां लफ्ज़ां नू समझ के पढ़िया कर रब्बे जाली मुकीम सला अल्लाह ने छोटे छोटे बच्चे अता कीते ने अपने वास्ते दुआ कर अपनी औलाद वास्ते दुआ कर रब्बाना व तकब्बल दुआ। और इस दुआ के अंदर इतनी जामइयत है अल्लाह सुल जलाल ने इतनी गहराई रखी है रब्बाना गफिरली वलिवालिदैया वलिलमुमिनीना। अल्लाह ने अगली आयत के अंदर 3 हिस्से 3 जुमले बयान फरमाए अल्लाह दे कोलो तकादा ही करना रब्बाना गफिरली ए साडे रब्बा मैनू माफ कर दे वाले वालिदैया ते मेरे माँ बाप नू माफ कर दे। और दुआ अपने नमाजी होंदी दुआ अपने बच्चियां दे नमाजी होंदी दुआ अपनी बख्शिश दी दुआ अपने वालदैन दी बख्शिश दी वालिल मोमिनीन ते अल्लाह मेरे चाचे ताए मामा खाला सारे जितने मोमन ने अल्लाह सारे दे गुनाह माफ कर दे। अल्लाह क़यामत दे हिसाब ते इन्हां ते आसानियां फरमाई। हजरत इब्राहिम अलैहिस्सलाम दी दुआ है इन्हां नू समझिया कर इन्हां अल्फाज ते गौर करया कर नमाज दा मजा आएगा और नमाज दा हक अदा हो जाएगा। इस वास्ते ये अल्फाज जड़े हजरत इब्राहिम अलैहिस्सलाम उन्हां दी दुआ है अल्लाह जुल जलाल वाल इकराम ने ना अज तक उस मुकाम तो कदी फल मुकम दिते। पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने हजरत इब्राहिम अलैहिस्सलाम दी दुआ है अल्लाह ने रिज़्क़ दे अंदर बरकतां अता कीतियां और मेरी दुआ है अल्लाह ने इन्हां शहरां नू बीमारियां तो पाक कर दिता। और एक होर बात सवाद याद आ गई ज़हन के अंदर हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने जो अल्फाज फरमाए फमन ताबिअनी फ़इन्नहु मिन्नी या अल्लाह जेड़े मेरी पैरवी करनगे वो मेरे होंगे वमन आसानी फ़इन्नका गफूर रहीम ते जेड़े मेरे ना फरमान ने उन्हां दा मामला तेरे नाल है तू गफूर रहीम। हजरत ईसा अलैहिस्सलाम ने अल्फाज कहे सन इन तुअज़्ज़िबहुम फ़इन्नहुम इबादुक व इन तग़फ़िर लहुम फ़इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। अल्लाह जे इन्हां नू अज़ाब करे ते तेरे बंदे ने अगर माफ़ कर दे ते तू गालिब हिकमत वाला। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ना एक दिन बैठे ये अल्फाज आप अलैहिस्सलाम दे सामने आ गए। हजरत इस्माईल अलैहिस्सलाम दे अल्फाज ते हजरत इब्राहीम अलैहिस्सलाम दे अल्फाज। अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम उम्मत के मामले के अंदर परेशान हो गए कि या अल्लाह उन्होंने कह दिता तू गालिब हिकमत वाला तेरी मर्जी है। इब्राहीम अलैहिस्सलाम भी कह दिता या अल्लाह तेरी मर्जी है। तो अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम ना सजदे दे अंदर पै के तो रोई जा रहे। हदीस के अंदर होंदा कि अल्लाह दे नबी रोई जा रहे ने रोन दी आवाज़ां
سنیا جا رہی نے، جس طرح سینے چنج آواز آ رہی ہے جی ہانڈی ابل دی ہے پئی، تے اللہ تعالیٰ نے نا آسمان تو سونے دی روندی آوازاں سن کے تے فرمایا جبریل جا سونے نو جا کے کہہ کیوں رو رہے ہو، تہاڈا رونا اتنا کوئی عام تو نہیں، تسی ایویں اتنا روئی جا رہے، تسی تے میرے حبیب ہو، تے حبیب نو حبیب کو روندا ویکھ سکدا، سونیا کیوں رو رہے ہو؟ یا اللہ تیرے نبی عیسیٰ نے آکھیا سی ان تعذبہم فإنہم عبادک، تیرے ابراہیم نے آکھیا فمن عصانی فإنک غفور رحیم، تے یا اللہ میری امت دا کی بنے گا؟ فرمایا سونیا پریشان نہ ہو، قیامت تل دن میں تینوں تیری امت دے بارے اندر راضی کر دیاں گا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام دا اپنا انداز ہے، عیسیٰ علیہ السلام دا اپنا انداز ہے، سونے پیغمبر علیہ السلام دا اپنا انداز ہے۔ اوے آقا علیہ السلام دے نال پیار کریا کرو، آپ دی سنت نال پیار کریا کرو، آپ دے طریقے کار نال پیار کریا کرو، دنیا داری دے دنیا دے مینے تے تانیاں واسے اپنی اسی اپنے منہ نو جناب پپو بنانے ہیں۔ بزرگ بندے بھی جناب نالے پیسے دیندے نے، نالے داڑھی مناندے نے، نالے سرکار دے نقشے قدم تو ہٹدے نے، مینوں کسے نال کوئی تکلیف تے اعتراض کوئی نہیں، لیکن ایک بات سمجھ لو کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے ساڈے نال اتنا پیار کیتا تے اسی اتنا بھی نہیں کر سکتے، اسی آپ علیہ السلام دے نال اتنا بھی نہیں کر سکتے۔ ایک نشان ہے آپ علیہ السلام دا اور مسلمان بندے دا، اس واسطے دل دے اندر محبت پیدا کیجئے، پیار پیدا کیجئے۔ حضرت ابراہیم علیہ السلام دی سنتیاں تیاریاں ہو رہی ہیں، حضرت نبی ابراہیم علیہ السلام نو اللہ نے آزمایا، اے بچپن دی عمر دے اندر بیٹے نو پہاڑا دے اندر سنگریزیاں دے اندر چھوڑ کے چلے گئے، جدو بیٹا 13 سال دی عمر دا ہویا اللہ ذوالجلال والاکرام نے حکم دے دیتا ابراہیم تگڑا ہو جا، تیاری کر لا، یا اللہ کی حکم ہے؟ فرمایا اے دی گردن تے چھری چلا دے۔ اوئے وہ کیسی ازمائش اللہ ذوالجلال والاکرام، ساڑھے تے ازمائش آئیں ہی کوئی نہیں، اسی تے ہمیں پریشان دکھی ہوئے پھرنے۔ ایک وقت ساڑھی ایک دیہڑی نہیں لگ دی تے اسی اللہ دے صدقے کرن لگ پینے، ہجے پچھلے دن پاویں لاکھ روپے دی دیہڑی لگی ہوئے، اگلے دن ساڑھی 5000 دی نہ لگے تے اسی لاکھ نو سمجھ دی کچھ، اج دی تے نہیں نہ لگی، گل تے اج دی ہے، اج دی تے نہیں نہ لگی، اسی پریشان ہو جانے ہیں۔ لیکن دیکھو حضرت ابراہیم علیہ السلام دی سیرت سننا مقصد نہیں، سمجھنا مقصد ہے کہ دیکھو حضرت ابراہیم علیہ السلام نے اللہ کو کی لے لیا سی، کو بڑے بنگلے لے سے، اللہ کو کوٹھیاں لیاں، کو کارخانے لے سے، جڑا اللہ تعالیٰ بار بار ازماندہ پہ۔ اللہ تعالیٰ نے اگر ازمایا تو اللہ نے مقام ہی عطا فرمایا، اللہ نے عزت بھی عطا فرمائی ہے، اللہ نے شانہ بھی عطا فرمائی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نے دنیا تے بھی اور آخرت تے جڑے مقام تے عزت ہون گیاں وہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا، تفصیل بڑی لمبی ہو جائے گی۔ بہرحال آکھیا کہ جاؤ انہاں دی گردن تے چھری چلا دے۔ حضرت ابراہیم علیہ السلام نے نہیں آکھیا یا اللہ پہلیاں تکلیفاں جے بھولیاں کوئی نہیں، یا اللہ کو ہور شروع ہو گئی، اسی کرنے ہیں کہ نہیں اس طرح، یار پہلے تے دکھ جے مکے کوئی نہیں سن، اگوں نویں شروع ہو گئے۔ ساڈی زبان تے الفاظ آندے نے کہ پہلے دکھ جے بھولے کوئی نہیں، اگوں نویں آ گئے نے، یہ دا مطلب کی ہے کہ اللہ تعالیٰ تینوں دکھ دے کے راضی ہے۔ اللہ دے شکوے نہ کریا کر، ان الفاظ تے غور کریا کر کہ میں اپنی زبان دے اندروں کیڑے الفاظ کہہ رہا، بلکہ الحمدللہ اللہ دا شکر ادا کریا کر کہ اللہ تعالیٰ نے تینوں پسند کیتا، اللہ نے تینوں سمجھیا، اللہ نے تینوں پرکھیا، اپنے قرب واسطے اپنی محبت واسطے اللہ سانو آزمائشاں تو محفوظ فرمائے، اللہ ہر قسم دیاں پریشانیوں تو محفوظ فرمائے، اللہ ہر قسم دے دکھا تو محفوظ فرمائے۔ حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے، اے سنت دیاں تیاریاں ہو رہی ہیں، انشاءاللہ آج یا کل چاند طلوع ہو جائے گا، جنہ دوست احباب نے قربانی کرنی ہے انہاں واسطے پاک پیغمبر علیہ السلام دا حکم ہے کہ انہاں کسی قسم دی کوئی حجامت نہیں کروانی، جڑی حجامت کیتی جا سکتی آپ دی سنت ہے، آپ دا طریقہ ہے، او دے تو آپ علیہ السلام نے منع فرمایا، اے نہیں کہ صرف داڑھی منان تو منع فرمایا، داڑھی تے منانی چاہیے دی سنت ہے آپ علیہ السلام دی، نماز دی پڑھنے 4 فرض پڑھ لے، 2 سنتا 2 نفل، باقی بھی چیزاں سی کہنے جی سنتا پڑھن رہے ہیں تے جڑی سنت مفت مل دی ہے پی اسی وہ پیسے لا کے انہوں ضائع کرنے، داڑھی رکھنی چاہیے کہ نہیں؟ اپنے دل دے میں کسی کو ہاتھ نہیں کھڑا کروانا، مجھے دل دے نال ہو سکتا ہے کسی دے دل چ بات بیٹھ جائے کہ اللہ دے پیغمبر دی سنت ہے، اس حج دے موقع دے اتے حج دا وقت جڑا ہوندا نا اللہ ذوالجلال والاکرام انہوں قبولیت دا وقت آکھیا پوری دنیا واسطے،
اتنے حج پڑھیا جا رہا ہے، صرف حاجیاں دی قبول نہیں ہونی، جتھے جتھے بھی کوئی ہے نا اللہ اتھے ہی قبول کر لے گا۔ اللہ دے نبی دی سنت سمجھ کے رکھن دا ارادہ تسی کر لو، اس مالک دے خزانے چ کمی کوئی نہیں، وہ ڈس کے بیٹھی تانوں حج دا ثواب عطا کر دے۔ نیت کرنی چاہیے، کرو گے کہ کوئی نہیں؟ اللہ تعالیٰ ساڈیاں نیتاں نیک کرے، انہاں نیتاں نو قبول و منظور فرمائے، تے دے سانو استقامت عطا فرمائے۔ اللہ کرے اگلے جمعے کسی نہ کسی دی ودی ہوئے داڑھی۔